تے اوہناں دی اپنا مصالحہ مصولحہ دے رہے نیں، تیاری کر رہے نیں کہ پٹھے شٹھے رج کے کھان۔ بس چیک کرو مجھاں دا تھن مٹھی تے سونگے، نہ پسند آئے تے واپس وی لین گے مال مجھاں۔ عظیم بھائی، مجھاں دی ویڈیو بنا رہے ہو؟ آہو جی۔ تے سارے ایہہ تے مئیاں ساریاں 10-10 دن کڈھدیاں نیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سارے سجناں ساتھیاں نوں، ویراں نوں، بھراواں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب، ولاگ سٹارٹ کرن توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں پریس کر لو تاکہ نویں ویڈیو جدوں وی اسیں چینل تے اپلوڈ کریے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے، آسانی نال تہاڈے تک پہنچے۔ تے ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ تے گرمی بہت زیادہ جے سجنو اج، تے جناب پسینہ بہت زیادہ آ رہیا ہے، تہاڈے سامنے ہی ہے۔ تے پٹھے وڈھن ڈئے آں، تے پٹھے وڈھدیاں ویسے ہی بڑی گرمی، کیونکہ ہوا نہیں لگدی، ہوا دا کراس نہیں ہو رہیا۔ پٹھے نیں اچے لمے، تے بہہ کے پٹھے جدوں وڈھیے تے گھما بڑا لگدا ہے۔ سخت محنت جناب، ڈنگراں والا کم بڑا اوکھا ہے۔ ددھ ملائیاں ایویں نہیں پیتیاں جاندیاں، بڑی محنت کرنی پیندی ہے، بہت محنت کرنی پیندی ہے۔ ویکھ لو پسینے نال جناب کپڑے جیہڑے نیں اوہ بھج گئے نیں۔ آزاد بھائی دے ڈیرے تے آ گئے آں اسیں ماشاءاللہ۔ تے مجھاں جناب اوہناں نے لیاندی دیاں نیں، پر مجھاں نیں اجے کچیاں، تیار ہون آلیاں۔ کوئی 15 دن بعد سوندی ہے تے کوئی جناب مہینے بعد۔ اجے ایہناں مجھاں کچیاں نیں تے اوہناں دی اپنا مصالحہ مصولحہ دے رہے نیں، تیاری کر رہے نیں کہ پٹھے شٹھے رج کے کھان، بائی بادی مر جے ایہناں دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیونکہ مجھاں اج کل گھٹ لبھن ڈئیاں نیں باہروں، سوا شارٹ ہے تے نالے مال مہنگا بڑا ہے۔ ٹھیک ہے جی، تے اوہ جناب جیہڑا مال لبھیا نا، اوہ فل تیار نہیں ہیگا اجے، اوہناں نوں دن لگنے نیں۔ ماشاءاللہ سوہنیاں جھوٹیاں نیں لیاندی دیاں اوہناں نے، لیکن ایہہ ہے کہ اجے تیار ہوندیاں ٹائم لگنا ہے، ہفتہ کو لگنا ہے ایہناں نوں تیار ہوندیاں، لائے شائے پیندیاں، ہوانے بھردیاں، فیر ایہناں دی جناب خوبصورتی نظر آنی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنیاں نسلی مجھاں لے کے آئے نیں لبھ لبھ کے، لیکن ایہہ ہجے کچیاں نیں جی، تیار ہون گیاں تے فیر دوبارہ انشاءاللہ ویڈیو پاواں گے۔ ٹھیک اے جی۔ حسن لباس چیک کرو مجھاں دا، تھن مٹھی تے سوہنیاں۔ ایہہ رابطہ کر سکدے او تسیں، جیہڑے بھائی شوق نیں، وزٹ کر سکدے او ایتھے، اپنا ریحان کڈو دے ڈیرے تے آؤ، وزٹ کرو، مجھاں پسند کرو۔ انشاءاللہ پیار کرن گے، محبت کرن گے، اچھے ریٹ لان گے۔ نہ پسند آئے تے واپس وی لین گے مال نوں۔ ٹھیک اے جی، ایہہ پہلن جھوٹی جے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جھوٹی دا منہ ویکھو جناب، نکی جیہی بوتھی اے تے کالی سیاہ۔ ایہہ وی کچی جے، اجے کوئی ہفتہ 10 دن کڈھدی اے ایہہ۔ ماشاءاللہ، تھن چیک کرو جھوٹی دا جی، حسن لباس۔ تے نمبر بھائی ہوراں دا سکرین تے چلن ڈیا۔ جیہڑے بھائی نوں وی کوئی مجھ پسند ہوئے، فون تے رابطہ کرو، انشاءاللہ محبت کرن گے۔ مزید ڈیرے تے آ کے وزٹ کرو، ٹھیک اے جی، فون تے رابطہ کرو۔ لو جی، ایہہ وی مجھ جے اک، لیکن مجھاں اجے کچیاں نیں جی۔ اونج تھن مٹھی والا پورا حسن لباس مجھاں دا چیک کرو۔ ٹھیک اے جی، ایہہ تیار ہون گیاں تے مزید ویڈیو پاواں گے انشاءاللہ۔ ٹھیک اے دوستو۔ اوہ جناب ریحان کوڈو بھائی آ رہے نیں جناب، برانڈ ڈیرے دے مالک۔ ایہہ کدن تک تیار ہو جانیاں نیں ساریاں مجھاں؟ عظیم بھائی، مجھاں دی ویڈیو بنا رہے او؟ آہو جی۔ تے سارا ایہہ تے مئیاں ساریاں 10-10 دن کڈھدیاں نیں۔ آ نئیں، تیار ہون والیاں نیں مجھاں اجے۔